آج تو سیزن سبحان اللہ دا سیزن ہے ربیع الاول جڑا اس سیزن جی پہ رہ گیا پھر وہ رہ گیا روندے نینا دے منہ تے ہنسی آ گئی روندے نینا دے منہ تے ہنسی آ گئی اگلے مصرے تے ہاتھ اٹھ جان گے روندے نینا دے منہ تے ہنسی آ گئی سونا آیا تے ہر تھاں خوشی آ گئی روندے نینا دے منہ تے ہنسی آ گئی سونا آیا تے ہر تھاں خوشی آ گئی ہر تھاں خوشی آ گئی ہر تھاں خوشی آ گئی شاہ جی توڑی اجازت ہوئے تے میں جا بچہ موبائل لے کے بیٹھا نا ایک قدرتی ادھ وچ بیٹھا ہے تے ویڈیو بنائی جاندہ ہے انہوں نہیں پتا مودی بارے گل کر رہے ہیں تے اے ادھ وچ بیٹھا ہے ادھا مجمع ادھر ہے سرکار دے عاشق ادھے ادھر نے تے ادھے عاشق ادھر نے ایک قدرتی ادھ وچ بیٹھا ہے ایک شعر میں تانوں دینا ہے ایک شعر انہوں دینا ہے تے مقابلہ حسن سبحان اللہ ہوئے گا حسن قرات بھی ہو سکتا ہے حسن نعت بھی ہو سکتا ہے تے حسن سبحان اللہ کیوں نہیں ہو سکتا پہلا شعر تانوں دے رہے ہیں ہن دیکھنے ہیں کہ تواڈے وچ ودا کون ہے اجے تسی نہیں بولنا تے انہاں دی سبحان اللہ سننی تے پھر تواڈی واری ہے پہلا شعر روندے نینا دے منہ تے ہنسی آ گئی سونا آیا تے ہر تھاں خوشی آ گئی یہ ہے تا پہلا مصرع ہو گیا اگلا مصرع تواڈی نظر کرنا پیا او آخر تک سونا آیا بہاراں نو چا چڑھ گئے سونا بہاراں نو چا چڑھ گئے سونا آیا بہاراں نو چا چڑھ گئے ویڑے مویاں دے اج زندگی آ گئی ویڑے مویاں دے اج زندگی آ گئی سونا آیا تے ہر تھاں خوشی آ انہوں نے کیویں سبحان اللہ کیویں مبارک ہوئے تو دل کردا ہے انہاں دی چہرہ ویکھنا ہے نور کنا چہرے تے آندا ہے اور کنی سبحان اللہ کہندے نے تسی بھی انہاں ول ویکھنا ہے کہ تسی جیتدے ہو یا جیتدے نے او دی زلفاں قاری صاحب او دی زلفاں تو راتاں نو رنگ مل گئے او دی زلفاں تو راتاں نو رنگ مل گئے او دی زلفاں تو راتاں نو رنگ مل گئے کم پھلاں دے او دی نازکی آ گئے کم پھلاں دے او دی نازکی آ گئی سونا آیا تے ہر تھاں خوشی آ گئی بھائی جاگ پہ ہو اور جنہوں جاگ لگ جب جاگ پہندے نے ان وچ سٹیج والے بھی شامل ہوں گے حضور کو دعا لینی ہے تے وچ سٹیج والے محمد دے سارے غلام نے سرکار دے سارے غلام بیٹھے نے تے ہن تسی بھی شامل ہو تے اے بھی شامل تے میں بھی شامل ہوں ذکر چھڑیا جدوں عشق دا دوستو ذکر چھڑیا ذکر چھڑیا جدوں عشق دا دوستو ذکر چھڑیا جدوں عشق دا دوستو چیتے شبیر دی عاشقی آ گئی چیت شبیر دی عاشقی آ گئی سونا آیا تے ہر تھاں خوشی آ گئی جدو عشق دا ذکر چھڑے تے کیا حسین یاد نہیں آندا
ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਗੱਲ ਇਸ਼ਕ ਦੀ ਹੋਵੇ ਤੇ ਹੁਸੈਨ ਯਾਦ ਨਾ ਆਵੇ ਇਹਦਾ ਮਕਤਾ ਸੁਣਨਾ ਜ਼ਰਾ ہاں ساری زندگی او حاکم صدی داریا ہاں ساری زندگی او حاکم صدی داریا ساری زندگی او حاکم صدی داریا کون جیندے ہی سے تیری نوکری آ گئی سونا آیا تے ہر تھاں خوشی آ گئی روندے نینا دے منہ تے ہنسی آ گئی سونا آیا تے ہر تھاں خوشی آ گئی